جس نے مدینے جانا اے کر لو تیاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا او کس نے مدینے جانا جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا محمد والا لیندا بے اتار آیا بیڑا محمد والا لیندا بے اتار آیا جس نے مدینے جانا کر لو تیاریاں حاجیاں نے اٹھ سویرے بے کے روزے دے حاجیاں نے اٹھ سویرے بے کے روزے دے رو رو کے سنے گے عرضاں گزاریاں رو رو کے سنے گے عرضاں گزاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں حاجیاں نے چمی جالی حاجیاں نے چمی جالی حاجیاں نے چمی جالیو کرم والی جالیو کرم والی او لکھ پہرے دارا پاوے چھڑیاں مارے آیا لکھ پہرے دارا پاوے چھڑیاں مارے آیا آب زمزم میں پیواں اتھے میں مرا تے جیواں مرا تے جیواں آب زمزم میں پیواں اتھے میں مرا تے جیواں صدقہ نواس اللہ سن میری آزادیاں صدقہ نواس اللہ سن میری آزادیاں صدقہ نواس اللہ میری آزادیاں شانہ او دن بھی آوے سونا سن کھول بلاوے شانہ دن بھی آوے سونا سن کول بلاوے رل مل کے بیکھن روزہ اے سیاں ساریاں رل مل کے بیکھن روزہ اے سیاں ساریاں رب دا حبیب اٹھے سب دا طبیب اٹھے رب دا حبیب اٹھے سب دا طبیب اٹھے ہوندیاں مدینے جا کر ہوندیاں مدینے جا کر ہوندیاں مدینے جا کے دور بیماریاں ہوندیاں مدینے جا کے دور بیماریاں صورت نورانی جس دی دنیا دیوانی جس دی
صورت نورانی جس دی دنیا دیوانی جس دی کیوں نہ میں جاواں حافظ کیوں نہ میں جاواں حافظ اس تو بلہاریاں کیوں نہ میں جاواں حافظ اس تو بلہاریاں جس نے